نال مدینہ پاک ہے تے مدینہ طیبہ دے اندر ایک گھر دے اندر اے گلاں جڑیاں میں دو آخر تے بخاری دی حدیثاں سنان لگے ہاں نا میرے برے جمعے دا خلاصہ جے میرے آون دا مول تواڈے آون دا مول پہ جانا ہے جے توجہ نال سنو گے اے بی بی ایک مدینے دے گھر اندر ایک گھر ہے تے گھر دے اندر ایک جوان لڑکی ہے میری ماواں بہناں بیٹیاں کثیر تعداد جمعے لئی آندیاں نے بیٹیو بہنو تسی وی سنیا جے تواڈے لئی وی ایندے اندر بڑا سبق ہے ساڈے لئی وی بڑا سبق ہے جوان عورت ہے خوبصورت بچی ہے گھر وچ اکیلی ہے اندے سر تے دوپٹا کوئی نہیں تے گھر دا کم کاج کردی پھردی ہے تے میرے پیغمبر فرماندے نے حدیث وچ لکھیا ہے اندے گھر تو ایک جن گزرے آئے لوکین جن دا نام ہے لوکین لوکین وڈے کاف نال لوکین جن دا نام ہے اے جن جدو اڑ کے اندے گھر تو لنگے بچی تے نظراں پئیاں تے جن بے ایمان ہو گئے عورت تے جوان بچی تے حبشیاں والی اپنی شکل تاری جن اپنی شکل چینج کر سکتے نے انہیں انسان والی شکل بنائی حبشیاں والی اپنی شکل بنائی آ گیا دروازیوں داخل ہویا بچی دے کول آ گیا اندر داخل ہو گیا بچی دی عزت تے ڈاکا مارنا چاہندا ہے بے حیائی اندے تے غالب آ گئی ہے ہلے بچی دے قریب ہی جان لگیا ہے ویڑے دے اندر ایک رکا ڈگیا ہے ایک پرچی ڈگی ہے انہیں جن نے دوڑ کے وہ پرچی چکی ہے پرچی تے لکھیا ہے میرا رب لوکین نیلا لوکین پرچی تے لکھیا ہے لوکین میں تیرا رب تینوں حکم دے رہے آئے گھر چھڈ کے جلدی کر دوڑ جب ایتھو نس جب اے بچی کہندی جن کم اے جڑا آیا نا اے کم بھی جاندا ہے پسینے ہو گیا منٹا سکنٹا دے اندر غیب ہو گیا اس بچی نے چادر لئی ہے امی جی عائشہ دے گھر آ گئی میرے پیغمبر دے گھر آ گئی کہ آقا نو جا کے گل دساں میرے آقا کرے کوئی نہیں امی عائشہ نو اس بچی نے اس جوان عورت نے ساری گل سنائی ہے جدو اے گل امی عائشہ نے سنی ہے پھر میرے پیغمبر تشریف لے آئے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے اے گل میرے پیغمبر نو ساری بیان کر دیتی تے میرے پیغمبر فرما دے بیٹیو تسی بھی سن لو میرے پیغمبر فرما دے نہیں میری عائشہ پیاری ہے مدینے دے عورتاں نو پیغام دے دیو مدینے دے گھراں وچ پیغام عورتاں لے پے دیو کہ کوئی جوان عورت گھر وچ ننگے سر بھی نہیں رہے گی بلکہ اپنے سینے تے بھی چادر رکھنی ہے اپنے سر تے بھی کپڑا رکھنا ہے اپنے جسم تے کپڑا رکھنا ہے سر ننگے نہ رکھیا کرو اپنی زینت نو ظاہر نہ کریا کرو گھراں وچ بھی کوشش کریا کرو سر تے کپڑا رکھن دی ایتھے تے بازاراں وچ کپڑے کوئی نہیں ایتھے تے بازار وچ بی بی پھردی ہے تے گلے وچ دوپٹہ جڑے لے لے او بھی جڑے حدیث میں چاند ہے کہ جہنم دیاں جہنم والیاں عورتان دی نشانی ہے کپڑے تے پان گیاں مگریں جون گیاں جو میں ننگیاں پھر دیاں لے انہیں بریق لباس انہیں فٹنگ والے لباس آج میاں حدیث صادق ہو چکی ہے سچی ہو چکی ہے سن لو پیڑو امی ایشانو میرے پیمبر حکم دے رہے لے مدینے دیاں عورتان والے پیغام بیٹ دیو واہ امی عائشہ تیری ذہانت تو قربان جاواں فقیہ امت امی عائشہ صدیقہ فوراً عرض کر دیا نے محبوبہ پیغام تے گھر گھر ہونے کسی عورت نو پیغام دینا ہے پورے مدینے دے اندر پیغام چلا جانا ہے مگر آقا جی ایک تے میں نو ہی گل سمجھاؤ وچ ایک نکتہ ہے او میں نو دسو نی میری عائش ہے توں کی پچھنا چاہنی ہے محبوبہ اللہ نے اس بچی دی عزت کیوں بچائی ہے اللہ نے رکا کیوں بھیجے ہے جن تو بچی نو کیوں بچایا کوئی
کوئی عمل ہے کوئی نیکی ہے کوئی گل ہے فرمایا ہاں میری ایسا گل ہے وے اس بچی دا باپ میدان بدر سجے میرا آف نامی سے آپی میدان بدر وچ گیا ہے میدان بدر دے اندر جڑے میرے یار شہید ہوئے نے اور نہ شہیدہ دے اندر بدر دے پہلے مجہدان دے اندر بدر دے او مجاہد نے جنانو اللہ نے اسمان تو جھان کے وے کے فرمایا ہے اے بدر والے ہو تو اڈے آج تو بعد گنامی ہونگے میں پھر بھی تو انو معاف کر دیتا ہے فرمایا اے شب اندہ باپ حضرت آو میدان بدر وے شہید ہویا ہے تین جنہ باپ آو فرگا نیک ہوئے اللہ پاک اس ماں پیان دیاں بیٹیاں دیاں عزتہ برباد نہیں دے ہون دین دے تینو پیار بیٹیاں لال بیٹیاں دی عزت حیاء چالا نیک بن تو شرابہ پیوے تو سنا کرے تو حرام کھائیں تو بے نماز بنے تے آنکھیں اولاد نیک بن جائے اولاد دے مقدر چنگے بن جائے اے نراض نہ ہوئی اللہ دی قسمیں ظلم تے تو آپ پیا کرنا ہے